پر اوسے ٹائم اوس جگہ دے اتے خداوند یسوع مسیح آ موجود ہوئے تے پطرس نال مخاطب ہو کے کہن لگے کہ ہن جال جیہڑا ہے نا، اپنی کشتی گہرے وچ لے چل تے جال سٹ۔ پطرس نے کہیا کہ نہیں استاد، ہن میں تھک گیا، ہن میں نہیں جا سکدا۔ اوہنے کہیا، میرے کہن تے جال سٹ۔ پطرس نے انسانی سوچ رکھدے ہویاں، اج وی ایہہ دور چلدا ہے، چل یار، تیرے کہن تے میں کر لینا واں۔ جدوں کسے دی گل منی جاوے تے فیر خدا اوہدے تے راضی ہو جاندا ہے۔ یسوع مسیح دی گل پطرس نے من کے تے جال سٹیا تے اوہ جال جیہڑا خالی آؤندا رہیا سی، کوئی وی مچھی نہیں سی پھڑی اس نے، اوہ جال مچھیاں دے نال بھر گیا۔ لہٰذا ایہدا رزلٹ ایہہ نکلدا ہے کہ یسوع توں بغیر اس دنیا اتے زندگی بسر کرنی فضول ہے۔ کوئی وی اچھا پھل جیہڑا ہے اوہ اسی نہیں لیا سکدے جدوں تک اسی خداوند دے نزدیک نہیں لگاں گے۔ کیسا لگیا پیغام؟ جے اچھا لگیا ہے تے ایہنوں شیئر کرنا تے سبسکرائب وی کرنا تے لائک we کرنا۔